نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا سيدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما پیار دنال محبت دنال عقیدت دنال پڑھو الصلاة والسلام علیکہ یا الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین جنہوں تے امام علی مقام دا نا آمدہ نہ ہوا تمہیں آ چکے جنہوں حسین اپنا آمدہ نہ ہو چکے آتھا اپنے تے امام علی مقام دی محفل ہوئے ذکر بھی امام علی مقام دا ہوئے تے بندے دے زبان تے امام علی مقام دا نام ہے تے کتنی بدبختی ہے بندہ بیٹھا بھی مسجد وچ ہوئے تے ہوئے بھی باوضو تے بلند آواز ہور کچھ نہیں پورا شعر نہیں پڑھنا تے حسین جڑا وہ میرے نال مل کے پڑھائے دی انشاءاللہ العزیز اللہ تہاڈی بھی حاضری قبول کرے گا میری بھی حاضری قبول کرے گا شاہ است حسین بادشاہ است حسین دین پناہ است حسین دین است حسین دین پناہ است حسین
سرداد نداد سرداد نداد ابو بکر داد عمر داد عثمان داد اے ابو بکر عمر عثمان کون نے اے ابو بکر بن علی اے عمر بن علی نے اے عثمان بن علی نے اے علی المرتضیٰ دے پتر نے جنہاں نے کربلا دے اندر امام علی مقام دے شانہ بشانہ لڑ کے اپنی جانا نبی کریم دے دین نو بچان واسطے نثار کیتیاں نے امام علی مقام دے نال حضرت علی المرتضیٰ دے کوئی ایک پتر حسین نہیں لڑیا امام علی المرتضیٰ دے 17 پتر امام دے نال لڑے نے آتے انہیں دسا کربلا کیے کلی کربلا دے اندر حسین نے اپنی جانا دے نظرانے پیش نہیں کیتے حضرت ابو بکر بن علی نے حضرت عمر بن علی نے عثمان بن علی نے انہاں بھی اپنی جانا دے نظرانے پیش کیتے نے تائیں پیسیاں دیا سرداد ناداد ابو بکر داد عمر داد عثمان بن علی داد علی اکبر داد علی اصغر داد عباس داد سرداد نداد دست در دست یزید حقان کے بنا الہ الہ است حسین حقان کے بنا الہ الہ است اللہ رب العالمین کی حمد و ثنا تو بعد امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرن تو بعد اج دی غیر سیاسی محفل پاک روحانی ایمانی وجدانی ایکانی محفل پاک قبلہ قاری محمد رمضان صاحب رانا محمد رفیق صاحب صوفی غلام مصطفیٰ صاحب اور دیگر انہاں دی انتظامیہ نے بڑی ہی محنت دے نال سجائی اللہ رب العالمین انہاں سارے دی کوشش نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور انہوں اس محفل پاک میں میرے واسطے تواڈے واسطے اللہ رب العالمین ذریعہ نجات بنائے حضرات جی وقار بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا جڑی آیہ کریمہ قرآن کریم کے اندر تلاوت کیتی ہے وہ دا تھوڑا جہا ترجمہ تے نال تھوڑی ساری تشریح بیان کرنے کی کوشش کرانگا جڑیاں دو تین گلاں کراں تہاڈی بھی سمجھ چاہ جان تے میری بھی سمجھ چاہ جان اللہ کرے سانو اللہ تے اللہ دے محبوب دے پیاریاں دی شان سمجھ چاہ جائے دل بڑا دکھی اللہ دی قسم اج بھی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گستاہی ہوئی سکھر دے اندر انہاں کنجرہ نے بغیرتی کی تھی اللہ رب العالمین انہاں تباہ و برباد فرمائے جس طرح یزید دی اولاد دا نام و نشان باقی نہیں رہا انشاءاللہ العزیز سرکار دے صحابہ دے گستاہاں دا نام باقی نہیں رہے گا انشاءاللہ العزیز تو حضرات جی وقار دسنا ہے چاہنا کہ انہاں دی آپس دے اندر یاری کنی ہے آپس دے اندر پیار کننا ہے آج تاریخ نو پڑھ کے سرکار دے صحابہ نو غلط کہنا کوئی چنگی گل نہیں تاریخ نو پڑھ کے سرکار دے صحابہ نو غلط کہنا یہ چنگی گل نہیں تاریخ نو پڑھ کے اہل بیت نو بریاں کہنا یہ بھی چنگی گل نہیں کیونکہ ساڈے کول دلیل موجود ہے جدو دلیل موجود ہوئے پھر تاریخ حل نہیں جانا چاہیے پھر تاریخ حل نہیں جانا چاہیے حضرات جی وقار بلا تمہید گفتگو دا آغاز کرنا چاہنا میرے رب نے اپنے محبوب علیہ السلام نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا اے محبوب انہاں صحابہ نو فرما دیو انہاں صحابہ نے فرما دے اس وقت بظاہر صحابہ اکرام موجود سن لیکن یہ خطاب پوری امت واسطے جڑی قیامت تک سرکار دی امت آئے گی یہ ساری امت میں اللہ رب العالمین نے خطاب فرمایا اللہ رب العالمین نے فرمایا سونے نہ لوکاں نو کہہ دے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا ساری زندگی میں تانوں جڑی تبلیغ کیتی ساری زندگی جڑی تبلیغ کیتی جدوں میری ولادت ہوئی تسی جہالت دے اندھیریاں وچ گرے سو جہنم دے اندر گرے سو جہنم وچوں کڈ کے جنت
عزت دا راہ وہایا تانوں والدین دی عزت و عظمت دسی تانوں بیٹی دی عزت و عظمت دسی تانوں رہن سہن دا طریقہ دسیا تانوں کفر چوں کڈ کے اسلام دی دولت تو مالا مال کیتا صحابہ اتنا کچھ دین تو بعد میں تہاڈے کولوں کوئی ادا اجر نہیں منگدا ادا اجر کوئی نہیں منگدا اللہ تہاڈے اس ذوق نو سدا سلامت رکھے میں تہاڈے کولوں کوئی اجر نہیں منگدا فرمایا رب العالمین انہاں کول اجر منگنا کی نہیں تے کرنا کی ہے فرمایا اجل المودۃ فی القربى انہاں نو کہہ دے تیرے قریبیاں نال پیار کر سبحان اللہ کہہ دے تیرے قریبیاں نال پیار کریں حضرات جی وقت ایک ہوندا پیار ایک ہوندی محبت ایک ہوندی مودت ایک ہوندی پیار ایک محبت ایک مودت پیار ہو جائے بندہ پھر بھی زندہ رہ سکتا ہے محبت ہو جائے پھر بھی بندہ زندہ رہ سکتا ہے یہ مودت چیز کی ہے میں محبت بھی سمجھا سکتا تھا پیار بھی سمجھا سکتا تھا پر وقت ضائع کرنے والی گل ہے وہ پھر کدی سمجھاواں گے مودت سمجھ لو پانی مچھلی نو پانی دے نال مودت ہے سبحان اللہ مچھلی نو پانی دے نال مودت ہے پانی مچھلی تو بغیر زندہ نہیں رہ سکتی مچھلی پانی تو بغیر زندہ نہیں رہ سکتی پانی تو بغیر زندہ نہیں رہ سکتی رب یہ بھی کہہ سکتا سی سونے انہاں نو کہہ دے تیری آل نال تیرے قریبیاں نال پیار کرن تیرے قریبیاں نال محبت کرن رب نے مودت کیا کیوں میرا عقیدہ اور ایمان یہ کہندا ہے کہ رب بھی یہ دسنا چاہتا ہے سونیا کہ تیرے امتیاں دے کسے بھی دل دے اندر کسے بھی گستاخ دے دل دے اندر تیری اہل بیت دی تھوڑی جنی بھی بغض ہویا اللہ دی قسم ہے انہوں جنت دا راہ بھی نہیں بہانا جنت دا راہ بھی نہیں بہانا تو حضرات جی وقار مودت کہنے دا مقصد ایسی مطلب ایسی کہ انہاں دی محبت تو بغیر دین بھی پورا نہیں ایمان بھی پورا نہیں محبت تو بغیر نہ دین پورا ہے نہ ایمان پورا ہے تو حضرات جی وقار انہاں نال پیار کرنا کی میں انہاں نال پیار کرنا کی میں مثال دے کے بات سمجھانا چاہنا ساؤنڈ بھائی قمر صاحب چلا رہے ہیں اللہ تعالیٰ انہاں دے ہتھاں مزید برکتاں دے بڑا سونا پہ چلاندے نے مینوں کاری رمضان صاحب آکھن کاری صاحب تو ساؤنڈ چلانا میں چلا لوں گا میں جو چلتا نہیں ویکھیا مینوں اندے پرزیاں دا نہیں پتا تے میرے کولوں نہیں چلنا رب نے سانو حکم دے دیتا کہ تسی میرے محبوب دے قریبیاں نال پیار کرنا کیویں تے سانو پتہ ہی نہیں لگا سبحان اللہ کیویں تے سانو پتہ ہی نہیں لگا کہ میں جے ساؤنڈ چلانا ہوے تے میرے کول بھائی قمر صاحب بہن گے او دسن گے کار صاحب ایتھوں بیس ودھانی ہے ایتھوں ایکو ودھانی ہے ایتھوں دا والیوم ودھانا ہے تاں جا کے مینوں سمجھ لگے تاں جا کے مینوں سمجھ لگے گی بلا تشبیہ و تمثیل اسی بھی پیچھے جا کے 1400 سال پیچھے جا کے یہی ویکھنا ہے کہ انہاں قریبیاں نال پیار کرنا کیویں سبحان اللہ قریبیاں نال پیار کرنا کیویں میں ساڈے واسطے کوئی رول ماڈل بھی ہونا چاہیے نا ساڈے واسطے کوئی چیز ایسی ہونی چاہیے جے لو اسی ویکھ کے دیکھ سکیے کہ بھائی انہاں انج پیار کیتا ہے اساں بھی انج ہی پیار کرنا ہے سبحان اللہ انج پیار کیتا ہے اسی بھی انج پیار کرنا ہے اچھا یہ پیار کرنا کنا یا کیویں دا کرنا ہے اے سمجھن تو پہلے اے سمجھ لو کہ قریبی ہوندے کیڑے کیڑے قریبی ہوندے کیڑے کیڑے حضرات جی وقار جدوں بندے دا ہوندا ہے بندے دی نہیں بھی لا دے ایک انسان جدوں پیدا ہوندا ہے اللہ کرے تہاڈی سمجھ آ جان گلاں ایک بندہ جدوں پیدا ہوندا ہے نا او دے پیدا ہون تو بعد او دے سب تو قریبی ہوندے نے اون دے والدین او دے سب تو قریبی کیڑے ہوندے نے والدین اچھی بولو والدین جنہاں دے حیات نے اللہ کرے انہاں دا سانو عزت و ادب کرن دی توفیق عطا فرمائے تے جنہاں دے چلے گئے نے اللہ انہاں دی بخشش و مغفرت فرمائے آمین سب تو پہلے قریبی کون نے والدین بولو سب تو پہلے والدین کون نے قریبی والدین انسان تھوڑا جہا بڑا ہو گیا یاری دوستی بن گئی لڑکپن بچپن گزریا لڑکپن آ گیا دوستی ہو گئی تے پھر قریبی کون ہو گئے دوست ہو گئے کون ہو گئے اچھی بولو دوست ہو گئے پھر انسان دا ہو جاندہ ہے بیاہ پھر ہو جاندہ ہے بیاہ تو بعد والدین پہلے قریبی دوجے دوست تے تیسرے کون قریبی ہو گئے کہ بیاہ تو بعد دوست نہیں جے رہندے بیاہ تو بعد پھر وہ سسرال والے قریبی ہو جاندے اچھی بولو جنہ دا ہو گیا انہاں تے پتہ ہونا نا بیاہ تو بعد انسان دے قریبی ہو گئے سسرال والے پہلے والدین سن دوجے سسرال والے دو قریبی ہو گئے ٹھیک ہو گیا نا دو قریبی ہو گئے گل سمجھ جا رہی کوئی نہ پہلے دو ہو گئے قریبی ایک والدین دوجے سسرال والے پھر بندے ہو جاندی اولاد جدوں او اولاد دیاں شادیاں کردا ہے پھر او دے جڑے اسی پنجابی چ کہنے ہیں کڑم او قریبی ہو جاندے اچھی بولو سبحان اللہ جڑی گل میں سمجھانا چاہنا سو کے سمجھ بھی نہیں آنی اچھی بولو سبحان اللہ اللہ تعالیٰ نے فرمایا الا
مودت فی القربا سنیا انہاں نوں کہہ دے تیرے قریبیاں نال پیار کرن بولو تیرے قریبیاں نال پیار کرن انسان جدوں پیدا ہوندا سب تو پہلے قریبی والدین دوجے قریبی ہوندے سسرال والے تیسرے قریبی ہوندے داماد ہوندی اولاد دے سسرال والے تے رب دسنا چاہندا ہے او لوگوں میرے محبوب دے والدین نال بھی پیار کریا جے میرے محبوب دے سسرال والے نال بھی پیار کریا جے میرے محبوب دے جوائیاں نال بھی پیار کریا جے محبوب دے جوائی کیڑے نے حضرت سیدنا عثمان غنی سیدنا علی المرتضی محبوب علیہ السلام دے سسرال کون نے حضرت ابو سفیان حضرت عمر فاروق حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رب دسنا چاہتا ہے لوگوں میرے محبوب دے قریبیاں نال پیار کرے میرے محبوب دے قریبیاں نال پیار کرے آجے کہ قریبیاں چور کوئی نہیں سرکار دے والدین نہیں یا سرکار دے صحابہ قریبیاں جیاں سرکار دے والدین آندے نے تو یہاں پھر سرکار دے صحابہ آندے نے پتہ چلیا کہ قریبی ہیں کیڑے تے ہون ویکھنا ہے نہ قریبیاں نال پیار کیویں کرنا ہے قریبیاں نال پیار کیویں کرنا ہے حضرت جی وقت حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور حکومت مدائن فتح ہویا مدائن فتح ہویا تے جڑی مدائن دی فتح تاریخی فتح ہے جنی مال غنیمت فتح مدائن تے آئی سی مدینہ پاک دے اندر کسے جنگ کو مال غنیمت نہیں مدینہ پاک میں گئی مال غنیمت آ گئی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے سارے فوجیاں نو اکٹھیاں کیتا سارے سپاہیاں نو اکٹھیاں کر دیا جب سارے فوجی اکٹھے ہو گئے سارے سپاہی اکٹھے ہو گئے نا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سارے انو 500 درہم دینے شروع کر دیتے سبحان اللہ سارے انو 500 درہم حضرت سیدنا عمر فاروق دے رہے ہیں حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ آپ دے بیٹے حضرت سیدنا عبداللہ ابن عمر آپ دی واری آئی تے آپ نو بھی 500 درہم عطا کیتے آپ نو بھی 500 درہم عطا کیتے پھر واری آگئی حضرت سیدنا علی المرتضی دے پتر سیدنا امام علی مقام سیدنا امام حسین دی آپ دی واری آئی نا تے آپ نے 500 نہیں 700 نہیں پورے 1000 درہم عطا کیتے سبحان اللہ پورے 1000 درہم عطا کیتے کون کہتا ہے کہ ہم تم میں لڑائی ہوگی یہ خبر کسی دشمن نے اڑائی ہوگی کہتا ہے کہ ہم تم میں لڑائی ہوگی یہ خبر کسی دشمن نے اڑائی ہوگی تو حضرت جی بکر آپ نے جدو دیتے نا 1000 درہم حضرت عبداللہ ابن عمر ویندے پیسان واپس آ گئے آ کے رض کی تھی امیر المومنین میرے ابا جانو تے میں اودوں دیاں جنگاں پہ لڑنا جدو حضرت امام حسین مدینے دیاں گلیاں کھیل دے سن سبحان اللہ یہ مدینے دیاں گلیاں کھیل دے سن تے میں اودوں دیاں جنگاں پہ لڑنا حضور انہاں نو 1000 تے مینوں 500 درہم گل سمجھ وچ نہیں آئی گل سمجھ وچ نہیں آئی تو حضرت جی وقار حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولوں جدو آپ نے سوال کیتا نا تے لوگ کی بکواس کردے نے جی او کادا صحابی سی کادا امیر المومنین سی پتر ہی اگے سامنے کھڑا ہو گیا میں دسنا چاہنا حضرت عبداللہ ابن عمر نے سوال تاں کیتا سی او لوگوں مینوں تے پتہ ہے میرا ابا عادل ہے اے انصاف ہے میں دسنا چاہنا کہ میرا ابا اہل بیت نال کتنا پیار کرتا ہے پیار کرتا ہے جب آپ نے سوال کیتا نا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے پتر حضرت عبداللہ ابن عمر نے جڑے الفاظ فرمائے آج میں تاریخ دیئے کتاباں دیتا موجود ہے حضرت جی وقار حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے عبداللہ میرے کولا آتے گیا آئیں اے سوال بھی کر لے مجھے سارے نو 500 درہم عطا کیتے نے حسین نے 1000 درہم عطا کیتے نے جا عبداللہ میں تینوں چیلنج کر رہے آنا تینوں کہہ رہے آنا جا جا کے حسین دی اممہ ورگی اممہ لے کے آ جا حسین دی ماں ورگی ماں لے کے آ جا حسین دے ابے ورگا ابا لے کے آ جا حسین دے نانے ورگا نانا لے کے آ جا حسین دی نامی ورگی نامی لے کے آ یہ وقار حضرت
حضرات جی وقار پتہ چلیا حضرت عبداللہ ابن عمر نے سوال کر کے حضرت عبداللہ بن عمر نے جدو حضرت عمر نے پوچھا کہ 1000 کیوں دیتے نے؟ پھر آپ نے دسیا کہ 1000 دین کا مقصد کی مقصد کی سی. تو حضرات جی وقار ایسی حضرت عمر دا نبی کریم علیہ السلام دے نواسے نال پیار آپ نے نواسیہ نال پیار آجو خلیفہ بلا فصل حضرت امیر المومنین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دروازے تے چلیے آپ کو پوچھئے کہ تسی اہل بیت نال کنا پیار کرتے ہو؟ تسی اہل بیت نال کنا پیار کرتے ہو؟ فرمایا الا المودۃ فی القربى میرے قریبیاں نال پیار کرنا ہے کہ اسی تے پیار تاں ہی کرنا ہے نا جدوں پتہ چلے دا صحابہ نے انہاں نال کنا کو پیار کیتا ہے طریقے دا پیار کرنا ہے. حضرات جی وقار مدینہ شریف دی گلی ہے مدینہ شریف دی گلی ہے ایک پاسوں حضرت علی آ رہے ہیں دوجے پاسوں حضرت صدیق آ رہے ہیں. سبحان اللہ سبحان اللہ. اس منظر نو اپنی آنکھیں کدی کیچ کرو نا کہ مدینہ شریف دی گلی ہے کچھ ہی بولو نہیں ویکھی اللہ کرے میرے سمیت مدینہ شریف دیاں گلیاں ویکھ کے آن تے جنہ ویکھ لئیں اللہ کرے دوجی بری پھر ویکھ کے آن. مدینہ شریف دی گلی ہے ادھروں حضرت علی پاک آ رہے ہیں ادھروں حضرت صدیق آ رہے ہیں. حضرت جی وقار کے دونوں شخصیات مدینہ شریف دی گلی آ رہے ہیں درمیان حضرت امام حسن کھیل دے ہیں. سبحان اللہ بولو سبحان اللہ. درمیان حضرت امام حسن کھیل دینے پہ ادھروں حضرت علی پاک آ رہے ہیں ادھروں حضرت ابو بکر صدیق آ رہے ہیں. ہن حضرت ابو بکر صدیق نے اپنی سپیڈ بڑھا دیتی آپ نے نا جلدی جلدی چلنا شروع کر دیتا. آپ جلدی جلدی چل دینے پہ تے آپ حضرت علی نالو پہلے حضرت امام حسن کو پہنچ جاتے ہیں. سبحان اللہ. حضرت جی وقار حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرت امام حسن نو پھڑ دینے آپ دے کدی ہاتھ چم دینے کدی سینے نلا کے آپ دا متھا چم دینے کدی آپ دے رخسار چم دینے. حضرت سیدنا صدیق اکبر کدی ہتھاں نو پکڑ کے اپنے موڈے نال لا کے بوسے دے دینے نالے اکھاں وچوں اتھرو نے نالے اکھاں وچوں آنسو نے نالے حضرت امام حسن کو اپنے سینے نہ لایا. حضرت علی المرتضیٰ قریب آ گئے. حضرت علی المرتضیٰ نے پوچھا صدیق اج میرے حسن نال بڑا پیار پیا کرنا ہے حسن نال بڑا پیار پیا کرنا ہے. فرمایا علی تیرے حسن نال پیار تاں کرنا وا اس حسن دی شکل امام الانبیاء نال ملدی ہے. حسن نال پیار پیا کرنا وا دی شکل امام الانبیاء نال ملدی ہے. حضرت سیدنا صدیق اکبر دے عمل نے حضرت عمر فاروق دے عمل نے سانو دسیا اے لوگوں انہاں نال جدوں بھی پیار کرنا ہے دل تو کرنا ہے ٹوٹ کے کرنا ہے. سامنے درستا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا. حضرت جی وقار اے جڑا شعر ہے نا سید شبیر حسین شاہ صاحب آبادی آپ نے 45 سال دی خطابت دے اندر ہر سال دے اندر پڑھیا تے ہر سال دے اندر بے شمار پڑھیا تے اے بھی نہیں کہ تواڈے جو کسی نوں یہ آوندا نہ ہوئے 4 سال دے مینوں جنے تے سناندے ہیں. سبحان اللہ. 4 سال مینوں جنے نہیں تے سناندے ہیں تے پھر بھی جے تسی نہ پڑھو تے تواڈی مرضی ہے نا. ترلے یہ منت یہ جے پڑھ لو گے تے رات دا پچھلا پہر ہو سکدا ہے کسی ایک دی منظوری ہو جائے تے قبر بھی چنگی ہو جائے حشر بھی چنگا ہو جائے. سمندر سے ملے عظمت آل نبی مصطفیٰ دی طاقت ہے جنہ ہتھاں دے اندر عشق حسین دی طاقت ہے جنہ ہتھاں دے اندر لنگر حسین دی طاقت ہے تو میں ہاتھ چوکے بولے عظمت
तस्लीमा अज़मत आले नबी अज़मत आले नबी बोल ना जाना लोगो अज़मत आले नबी बोल ना जाना। अज दा दरस याद करके चले जाओ, अपनी नस्लां नूं भी याद करवाया जे। ओ मेरे आने वाले ओ नबी दी आल नाल प्यार करया जे, नबी दे सहाब नाल प्यार करया जे, क्योंकि इन्हां दा प्यार जड़ा इत्थे भी कम आएगा उत्थे भी कम आएगा। अज़मत आले नबी भूल ना जाना, अज़मत आले नबी भूल ना जाना। देखना गैर की बातों में लाना, देखना गैर की बातों में लाना। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्स अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। अज़मत आले नबी भूल ना जाना, अज़मत आले नबी भूल ना जाना लोगो अज़मत आले नबी भूल ना जाना लोगो। देखना गैर की बातों में न आना। तो हज़रत जी वकार सानू सबक ये मिलिया, सानू सबक ये मिलिया कि इन्हां दा आपस दे अंदर प्यार बड़ा है। कौन कहता है कि हम तुम में लड़ाई होगी, ये खबर किसी दुश्मन ने उड़ाई होगी, दुश्मन ने उड़ाई होगी। तो हज़रत जी वकार नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाने ज़िशान, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे एक सहाबी आप ना सरकार ने किसी काम भेजिया ते आन लग्या वापसी ते ना देर हो गई। जिन्होंने समझ आ रही उच्ची बोलो सुभान अल्लाह। ए जिन्हां को एक दो गल्लां करनियां बाहर टुर जाओ ताकि दूजे बेशरम ना होण, मेहरबानी। नबी पाक अलैहिस्सलाम ने अपने सहाबी नूं काम कलिया, वापसी ते आया देर हो गई, काफी टाइम हो गया ते सर्दियां दी रात सी। सहाबी रसूल फरमांदे ने मैं दरवाजे ते जाके आवाज दी, सरकार अलैहिस्सलाम बाहर तशरीफ लैके आए। हुण तवज्जो मेरे रखनी है ते इंशाअल्लाह जेहड़ी गल है ना तुहाडी पूरी अकल दे सांझे च आ जाएगी। सहाबी रसूल फरमांदे ने सरकार अलैहिस्सलाम बाहर आए ते मेरे लो वेखना सारिਆਂ ने, सरकार अलैहिस्सलाम ने इस तरह कंबल लिया ते जदों किसी कंबल लिया होवे ना ते मोढियां तो उच्चा नहीं होता। सुभान अल्लाह। सहाबी रसूल फरमांदे ने मोढियां तो इंज उता सी, इंज उता सी ते इंज लगदा सी जिवें सरकार ने कोई शै चुकी होई। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। सहाबी रसूल फरमांदे ने मैं नजरा नीवियां करके पैगाम सारा सुनाया, नजरा नीवियां करके पैगाम सारा सुना छड़िया। जो सारा पैगाम मैं सुना लिया ना ते मैं सरकार दे कंधियां लो वेखी जा, मैं सरकार दे कंधियां लो वेंदा पिया ते सरकार अलैहिस्सलाम ने ना इस तरह मेरे तजस्सुस नूं मिटाण वास्ते अपनी चादर इंज कर दी। सुभान अल्लाह। अपनी चादर मुबारक जदों इंज कीती ना ते मैं की वेना एक मोढे ते सरकार अलैहिस्सलाम दे हजरत इमाम हसन तशरीफ फरमाने, दूजे मोढे ते हजरत इमाम अली मुकाम तशरीफ फरमाने। सहाबी रसूल फरमांदे ने मैं जदों वेखिया मैं वेना कीया एक कंधे ते हजरत इमाम हसन तशरीफ फरमाने, दूसरे कंधे ते हजरत इमाम अली मुकाम हजरत इमाम हुसैन तशरीफ फरमाने। हजरत जी वकार इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐ सहाबी मैं ना दोनों नाल प्यार करना वा, मेरा रब भी इन्हां नाल प्यार करदा है, मेरा अल्लाह उहदे नाल भी प्यार करदा है जेड़ा इन्हां नाल प्यार करदा है। इन्हां नाल प्यार करना मेरा रब भी इन्हां नाल प्यार करदा है ते जेड़ा इन्हां नाल प्यार करदा उहदे नाल रब भी प्यार करदा है। मेरा प्यार
پیار کرتا ہے. تو حضرت جی وقار پتا چلیا کہ وہ ہستیاں نے جنہاں نال رب تے رب دا رسول پیار کرتا ہے. انہاں دا ادب کرے جڑا انہاں نال پیار کرے انہاں نال رب بھی پیار کرتا ہے. انہاں نال رب بھی پیار کرتا ہے. تو حضرت جی وقار امام علی مقام ایک سوال ہے. امام الانبیاء علیہ السلام نے فرمایا یہ دوویں شہزادے جنتی نوجواناں دے سردار نے. جنتی نوجواناں دے سردار نے. حضرت امام علی مقام نے تے امتحان پاس کیتا, کربلا والا امتحان پاس کیتا تے آپ نو سرداری تے ملنی بندی سی. آپ نو سرداری ملنی تے بندی سی. حضرت امام حسن نو سرداری کیوں لبی؟ حضرت امام حسن کی سرداری لبی؟ آپ نے کیڑا امتحان دیتا ہے؟ سوال تے ہے نا. تو حضرت جی وقار